کٹی جان اتے جناب فرشتہ بھی آکھیں او یوسف ہی وچ کھڑا ہو سی اتے جناب محبوب دی آمد سی محشر دی دیوار سی سارے مخلوق کٹھے ہو سی محبوب دے دروازے تے آسن میرے محبوب فرمے دے کھڑے ہو سن آنا لہا کوئی دروازے تے کیوں پھر دے بتوے میں محمد جو کھڑا اور نبی بھی نال توجہ ہے نا 1,24,000 پیغمبر نال میرے محبوب دے دروازے تے آئے تے میرے میٹھے محبوب سڑے دے کھڑے میرے محبوب کو عرضی کرے سن میرے میٹھے محبوب انہاں دے نال ٹر سن رب قہاری تے جباری دے وچ ہو سی میرا میٹھا محبوب رب دی دربار جو ویسی سر سجدے وچ سٹے اکسن سبحان ربی اللہ سبحان ربی اللہ اس سجدے دی چس جو جاتی جو دسے چس جسے جاتی جنہ جاتی ہے ایچھی جاتی ہے جو رب فرمائے میں قرآن پڑھے نا شان لکھے نا جو سجدے کرن والے کی بے ہو اللہ دا قرآن ہے اللہ کریم فرمے دے والذین یبیتون لربہم سجداً وقیاما جنہ کو چاہیے بستر چھٹ گئے سکون چھٹ گئے آرام چھٹ گئے اگو جناب اٹھی بیٹھن ادھرات ٹھلیے تے مسلح دیا بیٹھن تے پردے بیٹھن لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ محمد سرور صلی اللہ پڑھو لا عاشق فرمیدے پچھلی راتی رحمت رب پچھلی راتی رحمت رب دی کرے بلند آواز ہے کوئی بخشش منگنکارا کھلا ہے دروازہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت تاجدار ختم نبوت آخری گلے کیوں ٹائم تھی دا میں دے مگر برمالے غلام مصطفیٰ سے فرمین والی حجت جلو تے ساڑے غلام رفیق احمد صاحب جڑے شہزادے ملک شاہد